کہ حضور پاک شریف دے اندر بات موجود ہے کہ بندے مرن والے گناہگار ہوندے نے خطا کار ہوندے نے ایہو جی راتاں جو انہاں دی اولاد آ کے دعا کردی اللہ تعالی انہاں دے ماں باپ نوں معاف فرما دے اور اپنے مسجد صدر جو حاجی منور گجر صاحب انتقال کر گئے نے آپ آج انہاں واسطے بھی دعا کرتے اللہ رب العالمین انہاں دے بخشے فرمائے اللہ تعالی انہاں دے درجات بلند فرمائے اللہ تعالی اس رات عظمت شام دی وجہ نال خالق کائنات حاجی منور گجر صاحب دے زندگی دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے اللہ تعالی انہاں قبر دی منزل آسان فرمائے قبر دے اندر کریم آقا دی پہچان عطا فرمائے جننے مسلمان فوت ہو گئے نے صحیح عقیدہ اللہ سب دی بخشے یعنی یہ رات مقصد ہے یہ رات مقصد رات ہے اور یہ ایسی رات ہے لجپال مہربان نبی دی بارگاہ دے اندر ایک صحابی پتہ کدوں چل گیا وہ جنگلاں وچ چل گیا کہندا میں روز نہیں آ سکدا میں دور رہنا سفر ہے کوئی زندگی دے معاملات نے تے میں پھر دسو کدوں آ کے اللہ دی عبادت دے اندر مصروف ہو جاواں کتے رہندے جنگل دے اندر زندگی بسر کتے کر رہے جنگلاں دے اندر میرے کریم آقا او فرائی اس شخص نو اس صحابی نو اس عرابی نو جنگلاں وچ رہن والے صحابی نو میرے آقا نے حکم فرمایا تو انج کتا کر شب قدر دی رات آ کے نا اللہ دے گھر بیٹھ گیا شب قدر دی رات آ کے تو عبادت کر لیا کر اللہ رب العالمین تینوں 1000 میں بہتر ثواب عطا فرمائے اس رات ایک معمول بنا لا او صحابی پھر جنگلاں جو اس نے نکلنا عصر تو بعد انہیں مسجد آ جانا اور عصر تو بعد شام کو لے کے فجر تک جنی او مسجد نبی سے دن رات گزارنی اور صبح اس نے اپنے سواری پکڑنے کے جانا رہنا سار رات اس نے مسجد اندر گزارنا اے انہاں دی محبت ہے اوے انہاں دا صحابہ دا طریقہ ہے جڑے اس دین نال محبت فرمان والے دین نال پیار فرمان والے سیدنا عبداللہ بن مسعود فرماندے نے ایک رات حضور پاک نا اپنے گھر بلایا کنہاں نوں ابو بکر صدیق نے اونچی آواز سبحان میرے کریم آقا نے عمر بن خطاب نے بلایا اپنے گھر حضور پاک نے سلمان غنی نے بلایا حضور پاک نے علی پاک کو بلایا حضور پاک نے سلمان فارسی نو اپنے گھر بلایا میرے کریم آقا نے 6 انہاں صحابہ کرام کی فرمایا عبادت کرو عبداللہ بن مسعود فرماتے ہیں اسی عشاء دی نماز کے بعد عبادت میں مصروف ہو گئے عبادت کرتے رہے حتیٰ کہ سحری دا ٹائم ہو گیا آپ نے کو اتنا ٹائم نہیں آیا عبادت آپ کرنی حتیٰ کہ سحری دا ٹائم ہو گیا عبداللہ بن مسعود فرماتے ہیں سحری جی تو ٹائم ہویا نا میں ہر کتے سونے ساری رات اللہ دی عبادت سجدے کرتے رہے اے تو دستو آج شب قدر رات ہے اس وقت میرے کریم آقا نے فرمایا ہاں آج شب قدر دی رات ہے رب العالمین نے اس رات ادب و احترام کرن دے توفیق عطا فرمائے ہم علینا الا البلاغ المبین